Subscribe to my channel and press the bell icon for latest updates. بندہ بنے چار چیزاں تو اگ ہوا مٹی پانی خدا دی قسم میں پڑھنا ہی نہیں سی آڑے میرے نال دے نے اے مینوں آندے نے بابا کی پڑھنا ہے میں کہ اختیارات ہے مجھ سے او نہ پڑھی جڑی اگے پیچھے سا ساڈی کول پڑھے سی میں کہ میں او نہیں پڑھدا تے نہیں پڑھ رہا نہیں پڑھ رہا 3400 میرا کیس سٹی تے ایک نال دوجا ملدا نہیں ایک نال دوجا ملدا نہیں نہیں توجہ میرے ال دھیان رکھ اگ ہوا مٹی پانی ان چوں تے جدی حکومت اونوں عمران دے کیاں دے نے حضرت اگ تے اگے تو ویکھ لئی ہے نا مسیتیاں لمے پئے نے تے زمین انج ہی لگ بھی کھن کوڑا پھڑیا چمدان چ ہوا چلا رہا تین سٹیاں فرمایا تیرے تے میں عدل نہیں کردا بڑی بے شرم ہے پھر ہلدی ہے رک توں اج کر جا جدو اتو میرے کو ویلا ہوں جدو میں تیری جان چھڈا تے اگے تیری بیوی ہوے سوتی بمے فروکی دے تے میرے تے اونوں جا کے کہنا کی اٹھ جلدی کر چاپ چا سنیا نہیں او کہے گی رام نال بہ جا میں تینوں وی جاننی ہے تیرے پچھلیاں نوں میرا خیال اے ہی حال اے بندہ باہر پاویں کنا ٹوری ہوے گھرے چے انج ہی ہے نا رام نال بہ جا میں تینوں وی جاننی ہے تے تیرے پچھلیاں آے تیرے آنکھے تیری رن نہ لگے جڑا زمین نو لتر مار کے کہے ہل نہ اللہ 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 یا رسول اللہ بھائی لا الہ الا اللہ محمد رسول اللہ میں کروڑ اٹکے نہیں سی آنا میں پڑھنا ہی سی